بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم۔ اللہ وحدہ لا شریک دا کتنا بڑا ساڑھے اوپر احسان ہے کہ اللہ ذوالجلال نے سانو انسان مسلمان اور پھر اپنے آخری پیغمبر دا امتی بنایا۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دا امتی بننا بہت بڑے اعزاز تو کم نہیں۔ اللہ ذوالجلال نے سانو اللہ دے پاک پیغمبر اپنے محبوب پیغمبر دا امتی بنایا۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام دا امتی بننے تو بعد ساڈے اوپر ساڈے پیغمبر دے کچھ حقوق نے جنہاں نو ادا کرنا لازمی اور ضروری ہے۔ انہاں حقوق نو ادا کرن تو بغیر اسی امتی ہون دا حق ادا نہیں کر سکتے، اور نہ ہی دنیا اور آخرت دے اندر کامیابی مل سکتی۔ انہاں تمام حقوق دے وچوں صرف ایک حق دا میں ذکر کرنا چاہ رہا ہوں، وہ ہے نبی کریم علیہ الصلاۃ والسلام دے نال محبت کرنا۔ آپ دے نال محبت کرنا کتنی محبت ہونی چاہیے؟ ایک تو ہے محبت ہونی چاہیے اور دوسرا ہے محبت دا درجہ کہ کتنی محبت ہونی چاہیے۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھیا سی تینوں میرے نال محبت ہے؟ جی اللہ دے پاک پیغمبر، آپ نے فرمایا کتنی کو محبت ہے؟ فرمایا کہ سارے جہان نالوں ود تواڈے نال محبت ہے اپنی جان تو علاوہ، کہ جدوں اپنی جان دی بات آ جائے گی پھر میں اپنی جان دی پرواہ کراں گا۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا عمر، اتنی دیر تک کوئی بندہ بھی مومن نہیں ہو سکتا جتنی دیر تک وہ اپنی جان نالوں بھی زیادہ میرے نال محبت نہ کرے۔ اصل دے اندر بات ایسی کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے قول اور فعل دے اندر تضاد نہیں سی۔ جو بات انہاں دے دل دے اندر ہوندی سی وہی بات انہاں دے منہ تے اور زبان تے ہوندی سی۔ مثال دے طور تے ساڈے ایتھے کئی یار بیلی ہو یار تیرے واسطے تے جان بھی حاضر ہے، جان بھی حاضر ہے، تے اگر وہ بیمار ہو جائے تو انہوں پوچھن واسطے کدی نہیں گیا، انہوں کدی ضرورت کسی چیز دی پہ جائے تے انہوں کدی کوئی بندہ کوئی چیز ادھار دین واسطے تیار نہیں، ویسے جان بھی حاضر۔ یعنی یہ ساڈی زبان تے عام لفظ چلتا ہے، ساڈے تے ایک ایک عمل دے اندر ساڈے قول اور فعل چ بڑا تضاد ہے۔ دل دے اندر کچھ اور بات ہوندی ہے، زبان تے کچھ اور۔ صحابہ کرام دی ایسی بات نہیں، سیدھی بات جڑی ہے سی، اے اللہ دے نبی میں جان تو علاوہ سارے جہان نالوں زیادہ تواڈے نال محبت کر۔ آپ نے فرمایا جب تک اپنی جان نالوں بھی زیادہ محبت میرے نال نہ کرے گا اتنی دیر تک تم مومن نہیں ہو سکتا۔ اور کلے عمر دی بات نہیں بلکہ آپ نے ایک پیمانہ مقرر کر دیتا اور ایک اصول وضع فرما دیتا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ تواڈے وچوں کوئی ایک بھی بندہ مومن نہیں ہو سکتا، لا یؤمن، کوئی مومن، لا یؤمن نہیں مومن ہو سکتا، احدکم تواڈے وچوں کوئی ایک بھی، جب تک وہ اپنے والدین نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ اور سارے لوگاں نالوں زیادہ محبت نہ کر لوے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال۔ اگر میں اپنی بات نو ایتھے ہی ختم کر دواں تو ساڈے سوچن واسطے یہی بات کافی ہے کہ جڑے بندے مسجد تو باہر نے انہاں دی نہیں گل،
اسی جڑے مسجد دے اندر بیٹھے ہیں اپنی ایمانداری نال سوچو کیا واقعی اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ساری دنیا نالوں ود محبت کرنے؟ سوال ہی نہیں پیدا ہوں الا ماشاءاللہ الا ما زبان نال کہن نو کی زبان نال تے غلامی رسول میں موت بھی قبول ہے، زبان نال تے ہر بندہ یہ کہے گا کہ سب کچھ قربان ہے صدقے باری ہے، لیکن میرے بھائیوں عملی طور تے بالکل اسی اس طرح نہیں کرنا۔ اسی نبی پاک علیہ السلام نال ساری دنیا نالوں زیادہ اسی تے چند 11 بیلیاں دی خاطر اللہ رسول نو ناراض کر لینے، اسی تے ایویں فضول گلاں دے پیچھے اللہ رسول نو ناراض کر لینے، وگرنہ ساڈی حالت یہ ہونی سی جس طرح اسی اج ذلیل و خوار ہو رہے۔ تو اگر اسی سارے جہان نالوں زیادہ نبی پاک علیہ السلام نال محبت نہیں کر دے، پھر اپنے ایمان دی فکر کیجئے، پھر اپنے ایمان دی فکر کیجئے، کیونکہ اللہ دی قسم ہے دنیا دے ہر انسان دی بات غلط ہو سکتی ہے، نبی سلطان دی بات تے غلط نہیں نہ ہو سکتی، اور نہ ہی رب دے قرآن دی بات غلط ہو سکتی، نہ ہی اللہ ذوالجلال دی بات غلط ہو سکتی، نہ ہی نبی پاک علیہ السلام دی بات غلط ہو سکتی ہے۔ قرآن کریم دی جیڑی ایت میں تساں احباب دے سامنے پڑھی، اللہ ذوالجلال نے ایک ایک چیز دا نام لے کے گل بالکل واضح کر دیتی ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم، اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، کہو صلی اللہ علیہ وسلم، اونچی پڑھو، یہ آواز تھوڑی جی اونچی نہیں ہوتی، صلی اللہ علیہ وآلہ وسلم جی انہاں لوگاں نو یہ بات فرما دیو، دس دیو، کہہ دیو ان کان آباؤکم، اگر تواڈے والدین، تواڈے آباؤ اجداد، اور وابناؤکم، تواڈیاں اولاداں، تواڈے بیٹے، واخوانکم، اور جناب تواڈے بھائی، وازواجکم، اور تواڈیاں بیویاں، عشیرتکم، اور تواڈے رشتہ دار، تواڈی برادری، کنبہ، قبیلہ، عزیز و اقارب، واموال اقترفتموہا، وتجارت تخشون کسادہا، مال جنوں جمع کر دے رہندے ہو ساری زندگی، جدی ہرس دے اندر اپنی زندگی کھپا دیندے ہو، اللہ اکبر، وتجارت تخشون کسادہا، اور تواڈے کاروبار، تواڈیاں تجارتاں، تواڈیاں زمیناں جائیداداں جنہاں دے مندے دا تانوں ڈر لگا رہندا ہے، تخشون کسادہا، جنہاں دی کمی دے متعلق تسی ڈردے ہی رہندے ہو کتے کم نہ ہو جائے، گھاٹا نہ پہ جائے، نقصان نہ ہو جائے، ومساکن ترضونہا، اور تواڈے بنگلے، تواڈیاں کوٹھیاں، تواڈے مکان جنہاں نو دیکھ دیکھ کے تسی راضی ہوندے ہو، ترضونہا، نواں مکان بنایا نا تے لوگاں نو باہوں پھڑ پھڑ کے لے کے جا رہے، اے جی غریب خانہ بنایا، تے دل وچ بڑے راضی ہو رہے ہیں کہ ماشاءاللہ 2 منزلہ کوٹھی بن گئی، بڑا باغیچہ بن گیا۔ اللہ نو تے پتہ ہے نا بندہ راضی کیویں ہوندا ہے، اوہی الفاظ اللہ ذوالجلال نے قرآن دے اندر استعمال فرمائے، فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ، اگر اینا چیزاں دے نال تسی اللہ نالوں زیادہ محبت کر دے ہو، اللہ دے رسول نالوں زیادہ محبت کر دے ہو، وَجِہَادٍ فِي سَبِيلِهِ، اور جہاد فی سبیل اللہ نالوں زیادہ محبت کر دے ہو، پھر فَتَرَبَّصُوا حَتَّى یأتی اللہ بأمرہ، پھر اللہ دے حکم دا انتظار کرو، اللہ ذوالجلال دی طرفوں آسمان دے اوپروں اپنی تباہی اور بربادی دے فیصلے دا انتظار کرو، واللہ لا یہدی القوم الفاسقین، اور تسی آپ ہی
اندازہ لا لو جنہاں چیزاں دا اللہ نے نام لیا انہاں دی خاطر اسی نبی پاک نو پیچھے پسے پشت ڈالے ہے اور اللہ پاک نو ناراض کرے انہاں چیزاں دی خاطر اللہ فرماندے نے اگر انہاں چیزاں نو اہمیت دے دیتی یاراں سجنا بیلیاں نو بیوی دے نخرے نو اولاد دے تقاضیاں نو والدین دی محبت نو برادری دے خون دے جوش نو اللہ اکبر انہاں چیزاں نو اللہ رسول نالوں زیادہ محبت دیو گے پھر اللہ دے عذاب دا انتظار کرو پھر کدی بھی بیماریاں تو نجات نہیں مل سکتی کدی بھی زندگی دے اندر سکون نہیں مل سکتا آرام والی زندگی نہیں مل سکتی گھران دے اندر پیار اور محبت اور آرام اور سکون والی زندگی میسر نہیں آ سکتی اللہ اکبر ایک بیماری گئی نہیں پھر دوسری جناب دروازے دے اوپر دستک دیندی ہوئی نظر آئے گی ایک پریشانی ختم نہیں ہوئی دوسری اس تو بڑی وبال بن کے آ جائے گی جڑا بندہ اللہ رسول دا نہ بنے ایسے بندے دی اللہ ذو جلال نو مالک کائنات نو کوئی ضرورت نہیں اہمیت ہی ختم ہو جاندی ہے اللہ ذو جلال دے نزدیک آ میرے مسلمان بھائی اج تو بھی اس بات نو جاننا ہے اور سنتا رہنا ہے زمین دی اس پشت دے اوپر اللہ ذو جلال نے نبی پاک دے صحابہ نو جتنا مرتبہ عطا فرمایا ہے کسے بھی پیغمبر دی امت دے وچوں کسے بھی قسم دے جماعت اور قوم نو اتنے مقام دے نال اللہ نے سرفراز نہیں کیتا زندگی دے اندر ہی اللہ ذو جلال انہاں دے اوپر راضی ہو گئے بڑے بڑے انعامات دے نال نواز دیتا گیا بلکہ صحابہ دا ایمان ساڈے واسطے رول ماڈل بن گیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ اکبر فرمایا کہ اگر مومن بننا چاہتے ہو پھر ایسا ایمان پیش کرو جس طرح دا ایمان پیغمبر دا ابو بکر پیش کر گیا جس طرح دا ایمان پیغمبر دا عمر پیش کر گیا جس طرح دا ایمان نبی دے عثمان و حیدر مرتضی طلحہ و زبیر سعد و سعید عبد الرحمن ابن عوف اور جناب امیر معاویہ ابو سفیان پیغمبر دے 1,44,000 صحابہ کم و بیش پیش کر گئے ایسا ایمان پیش کرو ایسی محبت دا اظہار کرو میں تیرے سامنے چند تاریخ دیاں مثالاں بیان کرنی چاہ رہا تاکہ تینوں بھی پتہ چل جائے نبی پاک علیہ السلام دے نال محبت دا معیار کی ہونا چاہیے اللہ اکبر کبیرہ اگر جناب عمر ابن خطاب دی بات آئی ہے تے ایتھوں ہی میں آغاز کر لواں جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر چوں باہر نکلے تے جا رہے نے ایک چوک دے اندر لوگ کافی تعداد دے اندر جمع نے تے سارے دے چہرے تے افسردگی چھائی ہے بڑے پریشانی دے عالم دے اندر اپنے جناب نگاہاں نو جھکایا تے سارے خاموشی دے نال کھڑے نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول گئے اور جا کے پوچھیا او بھائیو کی گل ہے کیوں اینے پریشان کھڑے ہو کی ماجرا بن گیا ایتھے اس طرح کیوں کھڑے ہو کہنے لگے عمر تینوں نہیں پتا کسے گل دا آپ فرماندے نے نہیں مینوں تے نہیں پتا کی ہویا لوگاں آکھیا عمر نبی پاک علیہ السلام نے اپنی ساریاں بیویاں نو طلاق دے دیتی ساری ازواج مطہرات نو طلاق دے دیتی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی پریشان ہو گئے کہ اللہ دے پاک پیغمبر نے ساریاں بیویاں نو طلاق کیوں دے دیتی ہے کی گل بن گئی اور کوئی بھی گل نہیں کی تھی سیدھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی طرف چل پے اوے 553 والے ذرا غور کردہ جائی میری بات دے اوپر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہن اپنے آپ دے نال گلاں کردے جا رہے نے اپنے آپ دے نال کہ اگر اللہ دے پاک پیغمبر نے اپنی ساریاں بیویاں نو طلاق دے دیتی ہے تے اے دا مطلب ہے پھر عمر دی بیٹی نو بھی طلاق مل گئی ہے عمر دی بیٹی نو بھی طلاق مل گئی
عمر دی بیٹی نو بھی طلاق مل گئی سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی تے اللہ دے پاک پیغمبر دی بیٹی ہے تے حضرات تسی جان دے ہو بیٹیاں والے ہو جدوں بیٹیاں دی طلاق دی خبر والدین سن لین اللہ ذوالجلال دی قسم ہے بڈھے والدین دی کمر ٹوٹ جاندی ہے زندگی انہاں واسطے اندھیر نگری بن جاندی ہے اوے بیٹیاں دے غم والدین نو قبراں تک پہنچا دیندے نے اے صدمے برداشت نہیں ہوندے کدی معاشرے دے اندر تو دیکھتے صحیح کہ جس نوجوان نو بندہ اپنا داماد بنا کے گھر دے اندر لے کے آندا ہے پھر او دی اتنی عزت اور اتنا احترام کر دے نے او دے پیراں دے تھلے پلکاں تک بچھا دیندے نے لیکن اوہی بندہ اگر کسے دی بیٹی نو طلاق دے دوے اللہ اکبر اللہ دی قسم ہے او دنیا دے اندر سب تو برا بن جاندا ہے بندہ کہندا ہے اگر او میرے پنڈ دے اندر وڑ گیا میں اونوں برداشت نہیں کراں گا میں ساری زندگی او دی شکل نہیں دیکھنا چاہندا جن نے میرے جگر دے ٹکڑے نو طلاق دے دیتی ہے میری بیٹی نو طلاق دے دیتی اللہ اکبر یہ رشتے ہی اللہ ذوالجلال نے اتنے نرم و نازک بنائے ہوندے نے آج جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے بھی اپنی بیٹی دی طلاق دی خبر سن لئی ہے کہ حفصہ نو بھی طلاق ہو گئی ہے یقیناً جدو اللہ دے پاک پیغمبر نے ساریاں نو طلاق دے دیتی ہے پھر میری بیٹی نو بھی طلاق ہو گئی ہوئے گی حضرات پھر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے آپ نو یہ بات کہندے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ایویں تے طلاق نہیں نہ دیتی ہوئے گی آپ دے اللہ دے نبی نے آپ کو جذباتی طور تے فوری فیصلے کرنے والے تے نہیں ضرور انہوں نے نبی پاک علیہ السلام نو اینا ستایا ہوئے گا اینا تنگ کیتا ہوئے گا کہ اللہ دے پاک پیغمبر طلاق دے ہم تے مجبور ہو گئے اللہ اکبر کبیرہ اتنی بات کہن تو بعد پھر کہندے نے عمر تیری بیٹی دا حق نہیں سی بندا اور نبی پاک نو اتنا مجبور کر دی تیری بیٹی دا حق نہیں سی بندا او پیغمبر نو اتنا تنگ کر دی کہ نبی تیری بیٹی نو بھی طلاق دے دے اللہ اکبر کبیرہ اوے عمر تو اپنی بیٹی دی تربیت تے بڑی اچھی کیتی سی پھر کی بن گیا انہیں نبی پاک علیہ السلام دا دل کیوں دکھا دیتا کائنات دے امام نے کیوں طلاق دے دیتی اللہ اکبر فرماندے نے ہن عمر دا ایمان سن لو فرماندے نے کہ میں خالی تحقیق کر لواں نبی پاک علیہ السلام دے کولوں کہ واقعی آپ نے طلاق دیتی ہے یا نہیں اگے نہیں پوچھنا کہ کیوں طلاق دیتی ہے اے نہیں گل پوچھنی صرف میں اتنی بات دی تحقیق اور تصدیق کر لواں کہ آپ نے طلاق دیتی ہے کہ نہیں دیتی اگر واقعی کائنات دے امام نے طلاق دے دیتی ہے اے عمر جدے تے نبی ناراض ہو جائے پھر انہوں اللہ دی زمین دے اوپر رحم دا کوئی حق نہیں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر واقعی یہ ہوئی گل ہوئی اپنے ہتھاں دے نال عمر اپنی بیٹی دی گردن نو تن تو جدا کر کے رکھ دے گا بیٹی دی گردن نو تن تو جدا کر دے کدی بیٹیاں دے متعلق ہو جی گل کوئی بندہ سوچ سکتا ہے بیٹی دی گردن نو تن تو جدا کر دواں نبی پاک نو اتنا ستایا کہ آپ نے طلاق دے دیتی اے ہے ایمان اینو کہندے نے محبت اولاداں دی خاطر رب نو ناراض کرنے والو اینو کہندے نے محبت اینو کہندے نے امتی کوئی کلمہ پڑھنا سوکھا تے نہیں اللہ ذوالجلال قرآن دے اندر اس بات دا اعلان فرما رہے ہیں فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون کیا لوگاں نے گمان کر لیا سوچ لے آئے کہ اسی کہاں گے آمنا اسی مومن ہو گیا تو اتنا کافی ہو جائے گا وهم لا یفتنون اور انہاں نو فتنے دے اندر انہاں نو آزمائش دے اندر مبتلا نہیں کیتا جائے گا نہیں اس طرح نہیں ہو سکتا وہ ضرور آزمائشاں دے وچوں گزرنا پائے گا امتحان دینے پائیں گے پھر ہی کامیابیاں ملن گیاں اللہ اکبر کبیرہ اتنا کہنا کافی نہیں اوے میرے مسلمان بھائی دیکھ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اور ایک اور گل سن لو
جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ لوگاں دے کولوں گل سنی سی طلاق دے متعلق، وہ کوئی عام لوگ نہیں سن، صحابہ دی جماعت سے نیک لوگ سن. انہوں نے خبر ملی کہ نبی پاک نے طلاق دے دی تھی، اوتھے ہی پریشان ہو کے کھڑے ہو. پتہ ہی لگیا کہ غلط خبر یا غلط فہمی بڑے بڑے نیک لوگوں بھی لگ سکتی. اوے کنا دے کچے نہ بنیا کرو، سنیاں سنائیاں گلاں دے اوتے عمل نہ کریا کرو، ایویں ہی لوگاں دے متعلق اپنا ذہن نہ بنا لیا کرو، پہلے تصدیق کریا کرو. تصدیق تسی مینوں دسو اگر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے ایمان دے مطابق اور اپنی ایمانی غیرت دے مطابق انہاں لوگاں دے کولوں یہ گل سن کے سیدھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول چلے جاندے، اوتھے گئے نے نبی پاک علیہ السلام دے کول، کائنات دے امام کول، اے اللہ دے نبی تسی طلاق دے دیتی ہے؟ آپ نے فرمایا نہیں، طلاق نہیں دیتی، معاملہ کچھ اور ہے. طلاق نہیں دیتی، معاملہ کچھ اور ہے. اگر سیدھے چلے جاندے اپنی بیٹی دے کول، او دی گردن اتار دیندے، بعد دے وچ پتہ لگدا کہ کائنات دے امام نے تے طلاق دیتی نہیں، دسو پھر عمر دی باقی زندگی کیویں گزر دی؟ کیا عمر اپنے آپ کو پھر معاف کر سکتا؟ ایتھے گھراں دے گھر اجڑ جاندے نے، گھراں دے گھر ویران ہو جاندے نے، سالاں دے سال لوگ نہیں بول دے، بعد وچ پتہ لگدا ہے بھی گل تے ہے ہی کوئی نہیں سی، پیچھے گل تے ہے ہی کوئی نہیں، چھوٹیاں چھوٹیاں گلاں پیچھے طلاق. میں جی منہ نہیں ویکھنا، مرے پیدا منہ نہیں ویکھنا، اونے او دے نال منہ وٹایا، اونے او دے نال وٹایا، معمولی گلاں دے پیچھے. پہلے تصدیق کریا کرو. جتنا مرضی کوئی پگڑی والا ہوئے، جبے کبے دستار والا ہوئے، اج کل تے لوگ کسے نو یقین دلان واسطے انہوں نے روپ ہی یہو جے بنائے ہوندے نے. کئی لوگ دیکھے نے بازاراں دے اندر کاروبار کردے نے، انہوں نے ٹوپی نہیں سر تو لاندے، نماز ایک نہیں پڑھتے، نماز ایک نہیں پڑھتے، ٹوپی. میں بڑا حیران بھی ٹوپی نال اتنی محبت، نماز نال محبت ہی نہیں. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. صرف لوگوں کو دکھان واسطے حاجی صاحب بیٹھے نے، پتہ لگے بھی یہ بندہ ایماندار ہے، دیکھو سودا صحیح ملے گا. یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود. اج کل تے لوگ لوگاں دے ذہن بدلن واسطے روپ ہی ہو جے بنا کے ہوندے نے، اللہ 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 تو گل شروع کر دے تے پھر جناب ایسا جھرا پھیر دے نے، جدائیاں پا دے. کسے دی زندگی دے اوتے تبصرہ کرن دا تے اسلام نے سانو اختیار ہی نہیں دیتا. تو بہرحال بات میں کر رہے ہیں کہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان دیکھ لو. فرمایا اگر گل سچی ہوئی تے میری بیٹی پھر دنیا تے رہن دی حقدار نہیں. نبی پاک علیہ السلام ایک سفر تو آ رہے ہیں واپس، تے آپ دے نال نہ اس سفر دے وچ منافقاں دی جماعت بھی ہے. منافقاں دی جماعت، منافقاں دا جڑا سردار سی نا عبداللہ بن ابی، انہیں کہا اسی بڑے عزت والے ہیں، اے ساڈے کول آ کے جدوں دے اے آئے نے نعوذ باللہ ادوں دیاں خرابیاں پئیاں نے، ہن جدوں اسی مدینے گئے نا انہاں نوں اسی مدینے باہر کڈ دیں. نبی پاک علیہ السلام نو اور مہاجرین صحابہ کرام نو نعوذ باللہ کہندا اسی عزت والے ہیں، انہاں نوں اسی مدینے باہر کڈ دینا. یہ جدوں دے مدینے آئے نے کدی کوئی مسئلہ، کدی کوئی مسئلہ، کدی کوئی مسئلہ. یہ گل انہوں نے کہی عبداللہ بن ابی نے، تے نبی پاک علیہ السلام نو آ کے جناب زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ نے دسی. اللہ ذو الجلال نے پھر وحی نازل فرما دی تے نبی پاک علیہ السلام نے نا عبداللہ بن ابی دے بیٹے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا. آپ نے فرمایا دیکھ تیرا باپ ساڈے متعلق یہو جیاں گلاں کردے، باپ منافق ہے تے بیٹا نبی دا صحابی ہے. یہ قسمتاں بنان والا کون ہے؟ ذرا اونچی بولو. ساری دنیا دیاں وکھو وکھ قسمتاں بنان والا کون ہے؟ اللہ ذو الجلال. دیکھو نا جی، نوح علیہ السلام اللہ دے نبی نے تے بیٹا باپ دے سامنے اللہ دے عذاب دے اندر غرق ہو رہے ہیں. نوح علیہ السلام اور لوط علیہ السلام اللہ دے نبی نے، دونوں دیاں بیویاں جہنم رسید ہو رہی ہیں. اللہ ذو الجلال دے قرآن تے ذرا غور کرو.
فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار. پیغمبران دے بستریاں دے اوپر سون والیاں نبیاں دے نال بیٹھ کے ایک برتن دے اندر کھانا کھان والیاں. اللہ اکبر. اللہ فرماندے نے وقیل ادخلا النار مع الداخلین. اور دوسری طرف فرعون اللہ ذوالجلال دا باغی اور اللہ دا نافرمان اور اے دی بیوی جنت نو جا رہی ہے. وضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ. فرعون دی بیوی جنت نو جا رہی ہے. ایک قسمتاں بنان والا کون ہے؟ اللہ ذوالجلال دی ذات ہے. پھر کیوں نہ میں تواڈے ذوق نو تازہ کردا جاواں. حضرت شیخ سعید الفت رحمت اللہ علیہ دی زبان دے وچوں اللہ اکبر او کئی پیری وچ جوان دسن کئی وچ جوانی بڈھے نے اوے کئی حکم چلان دے پھر دے نے کئی کھان دے پھر دے ٹھڈے نے اوے کئیاں تانگے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے اوے کئیاں اگلے ڈنگ لئی جوڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. ہے اکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اوے ہاتھ لایاں میلے ہومنے کئی توے تو ہوندے کالے نے. اوے کئی مارے ہوئے نصیباں دے کئی بڑے کرماں والے نے. او کئیاں لسی پین نو لبدی نہیں کئیاں کتے وی دودھی پالے نے. اوے کتے سونئی سونا سونا ہے کتے کنا وچ نوالے نے. او کئیاں انگ پرانے لائے نہیں کئیاں لانوے وی سٹے نے. ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ. اللہ اکبر. ایک قسمتاں اللہ ذوالجلال دی ذات بنان والی پروردگار عالم. ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے. ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے. ایک سیپ کے دو موتی ایک ہی شکم سے جائے. ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے. ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں. ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے. ایک شاخ کی دو ٹہنیاں ایک ہی جگہ سے کاٹی. ایک آگ کے حوالے ایک کا آسا بنا ہے. ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے. ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے. ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے. ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے. ایک قسمتاں بنان والا کون ہے؟ اللہ ذوالجلال دی ذات. باپ منافقاں دا سردار اور بیٹا نبی دا بول دے نہیں.
صحابی نبی پاک علیہ السلام نے جناب عبداللہ نو اپنے کول بلایا، اوے عبداللہ تیرے باپ نے دیکھ ساڈے متعلق کہو جیاں گلاں کیتیاں نے، تے 53 والے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے 2 باتاں تمہیدی طور تے رد کیتیاں نے، 2 باتاں۔ اللہ اکبر، عرض کردے نے اللہ دے پاک پیغمبر جی میں کوئی جذباتی نعرہ نہیں مارن لگیا، اج تک جڑا رویہ میرے اپنے باپ دے نال ہے، مدینے دا بچہ بچاؤں جاندا ہے، پورے مدینے دے امسار دے کولوں پوچھ لو جتنا میں اپنے باپ دا احترام کرنا شاید مدینے دا کوئی بیٹا اپنے باپ دا اتنا احترام نہ کردا ہوئے۔ اور دوسری بات یہ اللہ دے پاک پیغمبر جی جتنا میرے باپ دا روب اور دبدبا میرے اوپر ہے شاید کسے دے باپ دا اتنا روب نہ ہوئے، کدی نگاہاں اٹھا کے باپ دے چہرے دی طرف دیکھے ابھی نہیں ہے تے باپ سی نا، بے شک منافق سی۔ اللہ اکبر، پیغمبر دا صحابی اپنے باپ دا اتنا احترام کردا ہے، منافق باپ دا اتنا احترام کردا ہے۔ اللہ اکبر، تو اج اپنے مومن مسلمان باپ دی توہین کرنا ہے، زبان درازی کرنا ہے۔ حضرات کچھ سکھ کوئی صحابہ کرام دی زندگی دے کولوں سبق حاصل کر، فرماندے نے میں اتنا احترام کرنا کہ جتنا روب میرے باپ دا وہ میرے اوپر ہے شاید کسے دے اوپر نہ ہوئے۔ اللہ اکبر کبیرہ، اے تے اج تک دی میری ہسٹری ہے۔ اے سونے پیغمبر جی ہن تسی مینوں فرما رہے ہو کہ میرے باپ نے تواڈے متعلق ہرزہ سرائی کیتی ہے، زبان درازی کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، ہن میرے ایمان دا تقاضا اے ہوئی ہے، میرے امتی ہون دا تقاضا اے ہوئی ہے، اے اللہ دے پاک پیغمبر جی تسی اپنی مبارک زبان دے وچوں فرماؤ میں کرنا کی ہے، میں کرنا کی ہے۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا تہاڈی زبان دے وچوں الفاظ نکلنے دی دیر ایک بیٹا اس بات دا اعلان کر رہا ہے کہ ایسے باپ دی کیا حیثیت ہے جڑا پیغمبر دے دل نو دکھان والا ہوئے۔ اللہ دی قسم ہے اپنے ہتھاں دے نال اپنے باپ دی گردن نو اتار کے میں آمینہ دے لال دے قدماں دے وچ لے آ کے رکھ دواں۔ قل ان کان آباؤکم وابناؤکم، اللہ اکبر، اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ اللہ آپ نے فرمایا نہیں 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 اے عبداللہ کہنا انہوں کچھ نہیں، میں تینوں صرف خالی دسنا سی کہ دیکھ تیرا باپ ساڈے متعلق کہو جا نظریہ رکھدا ہے، کہنا کچھ نہیں انہوں۔ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پھر بھی اینا غصہ آئے کہ میرے باپ نے کی کیتا ہے، اللہ دے پاک پیغمبر دے متعلق زبان درازی کیتی ہے، صحابی نو چین نہیں آ رہا، اوے باپ نے زبان درازی کیتی ہے، فرما بردار بیٹے نو چین نہیں آ رہا۔ آج مشرق و مغرب شمال و جنوب سجے کھبے پیغمبر دے متعلق زبان درازی ہو رہی ہے۔ ستی ہے قوم ماشاءاللہ، امت ستی ہے، پرواہی کوئی نہیں، جویں ساڈا نبی پاک نال کوئی تعلق ہی نہیں، زیادہ تو زیادہ کو 2-4 گالاں حکمراناں نو کڈ لانگے بھی نبی جویں کلے حکمراناں دا ہی ہے، یا کوئی اور تبصرہ کر لیں۔ اسی ہے مبصر قوم، تبصرے کرنے والی قوم آسی ماشاءاللہ، دن رات تبصرے، عملی طور تے زیرو۔ ساڈے معاشرے دا بہت بڑا المیہ یہ بن چکے ہے کہ ہر دوسرے بندے نو اپنی دنیا تے دوسرے دی آخرت دی فکر لگی، دوسرے دی آخرت دی کی بنے گا، فلانا بندہ اس طرح ہو کس طرح تے میں کس طرح۔ جب تک دیکھتے رہے اوروں کے عیب و ہنر، اپنے گناہوں کی نہ رہی خبر، چوں ہی پڑی اپنے عیبوں پہ نظر، تو نگاہوں میں کوئی برا نہ رہا۔ نبی دی امت کتھے ہے، پیغمبر دا کلمہ پڑھنے والے کتھے نے؟ فرانس دے صدر نے نبی پاک علیہ السلام دی توہین کیتی ہے، یعنی سرکاری سطح تے توہین کیتی گئی۔ پہلے تے عام گلیاں محلیاں دے کیڑے اور عام لوگ کر دے سن، سرکاری سطح تے پیغمبر دے خاکے بنائے جا رہے۔ آخر تکلیف کی ہے فرانس دے صدر دا مسئلہ کی، کس بات دی انہوں تکلیف ہے؟ اے یورپ دے اندر ہو کی رہا ہے، ہر دوسرے تیسرے مہینے تماشا، کدی قرآن پاک دی بے حرمتی۔ اصل دے اندر اس بات دے اندر کوئی شک نہیں، اسی نلیک قوم ہاں، اسی پیغمبر دے نلیک امتیاں، بے عمل، بد عمل اور بد زبان، بد کردار۔
جو مرضی سانو کہو یہ اندر تے کوئی شک ہی نہیں، لیکن رب ذل جلال دی قسم میں اے اسلام دی حقانیت ہے اور میرے پیغمبر دی عظیم سیرت اور عظیم کردار ہے کہ اس وقت موجودہ دور دے اندر انہاں دے تمام مکر و فریب دے باوجود اسلام اور پیغمبر دی سیرت سب تو زیادہ پیش قدمی جس محاذ دے اوپر کر رہی ہے وہ یورپ دا محاذ ہے۔ یورپ دے اندر لوگ اسلام دی طرف مائل ہوندے جا رہے نے، انہاں دیاں تمام ترکیباں ناکام ہوندیاں نظر آ رہی نے، ایک خوب سے باطن فل نکل رہی ہے، کدی قرآن دے اور آگ نو جلا دیو، کدی پیغمبر دی توہین کر دو، لیکن رب ذل جلال دی قسم ہے اے میرے رب دا فیصلہ ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اسلام اس دنیا تے غالب بان واسطے آیا ہے، اور ساڈیاں کمزوریاں دا میرا رب محتاج ہی نہیں۔ اللہ ذل جلال دے کول بڑے بڑے عظیم لشکر نے دین نو پھیلان واسطے، تسی دیکھ دے رہو ان قریب پیغمبر دے جتنے بھی دشمن نے وہ نیست و نابود ہو کے رہیں گے۔ میرے پیغمبر دا نام قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا انشاءاللہ۔ کہو انشاءاللہ ہو رہے گا۔ کہنا دیکھو نا ادھر صحابہ دے نزدیک کسی شے دی کوئی اہمیت نہیں، اسی ہور نہیں کچھ کر سکتے، اسی ہور نہیں کچھ کر سکتے۔ پہلا تو مرکزی کردار حکمرانہ دا، دوسرا کردار انہاں مسلمانوں دا جڑے یورپ دے اندر بیٹھے نے، تیسرے نمبر تے ساڈا کردار بنتا ہے۔ اسی جلوس کڈاں گے، جلوس وہ کوئی بندہ کسی نو کوئی دشمن ہوئے وہ اپنے دشمن نو مارے تھپڑ تے وہ اگوں رون لگ پے تے ایک ہی اندر رون نو ویکھ کے پریشان ہوئے گا، یہ تو ہور خوش ہوئے گا، انہیں تو مارے ہی تھپڑ رون واسطے۔ ساڈے جلوساں نال کی بنے گا، وہ ہٹ جان گے۔ کم از کم اسی کچھ نہ کچھ عملی کردار ادا، جنہ لوگوں دے کول موٹر سائیکل تے ہر گھر دے اندر ہی ہے نا، گڈیاں نے اللہ پاک نے دتیاں نے، کم از کم اسی اس بات دا تہیہ کر لیے کہ اسی ٹوٹل پمپ تو پٹرول نہیں پوانا، ٹوٹل پمپ تو تیل نہیں پو، مفت بھی دین اسی نہیں پوانا، سیکا تو تاں ہی لگے گا نا جدو معیشت نو کوئی نقصان پہنچے گا۔ اس تو علاوہ جتنی انہوں دی مصنوعات نے، اج کل نیٹ دا دور ہے، ہر بچے نو پتہ ہے، نوجوان نو پتہ ہے، کم از کم اسی انہوں دی مصنوعات دا بائیکاٹ تے کر سکنے، یہ کر سکنے ہیں کہ نہیں اسی کر سکنے، جو کر سکنے ہو تے کریے نا۔ ٹوٹل پمپ تو اسی تیل نہیں نہ پوانا جی اج تو بعد انشاءاللہ، کہو انشاءاللہ، ہاتھ کھڑے کرو، وعدہ کرو، جنہاں دا کوئی شعر ہے وہ پاویں نہ کرن، اچھا انشاءاللہ نہیں پوان، وہ جڑا نبی دا نہیں ہو ساڈا بھی کچھ لگدا، ساڈا او دے نال کی تعلق ہو سکدا ہے؟ بے ایمان دفعوں جدھر مرضی جان، رب ذل جلال دی قسم جو نقصان ہوندا ہے۔ میں پرسوں 14 اپنے بھائی نو کہیا جدن دا مینوں پتہ لگیا، حالانکہ 2-4 پمپ ایسے سن رستے دے اندر جدوں جائیدا پروگراماں تے ٹوٹل دے پمپ ہی سن اچھے جتھوں تیل پوائی دے، میں کہیا انشاءاللہ جو مرضی ہو جائے اس پمپ تو ہن تیل نہیں پوان لگے، اللہ ذل جلال دی توفیق اور رحمت نال۔ جو ادھر دیکھو پہ نبی پاک علیہ السلام نے فرمایا عبداللہ انہوں کہنا کچھ نہیں، بس میں تینوں دسنا سی کہ دیکھ لے تیرا باپ ساڑھے متعلق کی نظریہ رکھدا ہے۔ تے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اتھوں اٹھے، غصہ انہا ہے میرے باپ دی اتنی جرت، نبی پاک دی توہین کر دیتی ہے، اللہ اکبر، چین ہی نہیں آ رہا، اپنی سواری نو تیز کیتا، قافلہ تے جا ہی رہا مدینہ المنورہ دی طرف، اپنی سواری قافلے تو اگے لے گئے، مدینہ المنورہ دے اندر داخل ہون تو پہلے ایک جناب چوک ہوندا ہے، جس چوک دے وچوں گزر کے سارے نے مدینے پہنچنا سی۔ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اوتھے جا کے کھڑے ہو گئے، کتنے مقدراں والے وہ لوگ سن جڑے رہندے ہی مدینہ المنورہ سن۔ اللہ کولو دعا کرو اللہ سانو بار بار حرمین شریفین دی حاضری نصیب فرمائے، جدا ارادہ ہے ادھر اونچی آمین کہے، اللہ اکبر، ماشاءاللہ ارادہ۔ ہمیں بھی مدینے بلا میرے مولا، کرم اب نہ ہم کو عطا میرے مولا،
ہمیں بھی انہیں بھی مدینے بلا میرے مولا، کرم ابھی نہ ہم کو عطا میرے مولا، بہت بے قراری کے عالم میں ہوں میں، میری بے قراری مٹا میرے مولا، سنا ہے مدینہ کرم ہی کرم ہے، سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے، تو رکھتا جہاں پہ سبھی کا برم ہے، تجھے واسطہ تیری رحمتی کا یا رب، تجھے واسطہ تیری رحمتی کا یا رب، ہمیں ہر بلا سے بچا میرے مولا۔ اور مکہ وی اللہ تے بولو مدینہ وی، گھر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا، جائیں گے حرم، کہو انشاءاللہ، جائیں گے حرم، دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا۔ جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اس چوک دے اندر جا کے کھڑے ہو گئے، حضرات سواریاں آ رہی ہیں، لوگ مدینے دے اندر داخل ہو رہے ہیں، تے جس وقت آئی سواری عبداللہ بن ابی دی، ایک بیٹا اگے بڑھیا، نوجوان بیٹا اگے بڑھیا، انہیں اپنے باپ دی سواری دی نکیل نو پکڑ لیا، باپ دی سواری دی نکیل نو پکڑ لیا، اللہ اکبر، تے باپ کہنے لگے او پترا کی گل بن گئی، کیوں میری سواری دی نکیل نو پکڑ لے آئی؟ کہنے لگے ابا جی تسی مدینے دے اندر نہیں جا سکتے، تو انہوں مدینے دے اندر داخل ہون دی اجازت نہیں، ہر بندہ جا سکتا ہے، تسی نہیں جا سکتے۔ باپ دے دے پیرا تھلوں زمین نکل گئی، اوہ میری اتنی عزت کرنے والا، میرا اتنا احترام کرنے والا، آج میرا بیٹا مینوں یہ بات کہہ رہا ہے، اوہ پترا کی گل بن گئی، کی گل بن گئی۔ اوہ کدی پترا نے تے اپنے ماپیاں دے رستے روکے نہیں، او دے ماپیاں دے رستے انہوں صاف کرنے والے ہوں دے نے، اور پھر تو میری اتنی عزت اور اتنا احترام کرنے والا ہے، اوہ کوئی اور میرا رستہ روک دا، میری سمجھ دے اندر بات ہوں دی، تو میرا اپنا خون، میرے جگر دا ٹکڑا، میں نو اے بات کہہ رہا ہے کہ مدینے دے اندر تسی داخل نہیں ہو سکتے، او پتر کیوں نہیں میں داخل ہو سکتا؟ تے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا، اے میرے ابا جی تسی اللہ دے پاک پیغمبر دی توہین کیتی ہے، تسی آکھیا کہ میں مدینے جا کے انہاں نو مدینے باہر کر دواں گا، تسی انہاں نو تے اودوں کڈو گے جدوں تسی آپ جاؤ گے، آپ جاؤ گے تے کڈو گے، تسی مدینے نہیں جا سکتے۔ خبردار ہے میرے ابا جی، تسی جس پیغمبر دا کلمہ پڑھ دے ہو اس پیغمبر دے متعلق اپنے دل و دماغ دے اندر خوب سے باطن اللہ اکبر، اور اس پیغمبر دے نال دشمنیاں کر دے ہو، اس پیغمبر دے متعلق ہردہ سرائی کر دے ہو، اور جدا کلمہ پڑھ دے ہو دے متعلق ہو جے خیالات اور نظریات، اے ابا جی تسی مدینے دے اندر نہیں جا سکتے، اے تواڈے بیٹے دا اعلان ہے، ہر بندہ مدینے دے اندر جائے گا، اور سن لو میری بات، کوئی دنیا دی طاقت تو انہوں مدینے دے اندر داخل نہیں کر سکتی، اللہ اکبر، میں مرنوں تے مر جاواں گا لیکن مدینے نہیں جام دواں گا، ہاں اگر مدینے جانا چاہندے ہو تے مدینے دے اندر داخلے دی اجازت اودوں ہی ملے گی جدوں داخلے دے پرمٹ آمینہ دا لال جاری فرمائے گا،
कुल इनकान आबाउकुम गल्लां करनियां सौखियां ते औखे पालने बोल। अल्लाहु अकबर। कुल इनकान आबाउकुम व अबनाउकुम। आज नौजवान दाढ़ी नहीं रखने वास्ते तैयार, होर की कम करना है। हजरात जरा तवज्जो करना, अल्लाह के नबी पाक दी सुन्नत है, सरकार दी सुन्नत है। ओए अगर 553 दे अंदर कोई सिख आ जाए, अल्लाह दी कसम है ओनू अपना तारुफ करान दी लोड़ ही नहीं, ओनू तारुफ करान दी लोड़ नहीं। ओ जो भी है किसी भी महकमे दे अंदर चला जाए, किसी भी सोसाइटी दे अंदर चला जाए, ओनू अपने मजहब दे अंदर रहन दा फखर है, ओ फखर करदा है, बल्कि पैगाम देंदा है अपनी शक्ल सूरत और किरदार दे नाल, लोगों मैं सिख जे सिख जे। अल्लाहु अकबर। उन्हें मखसूस पगड़ी भी बनी है, दाढ़ी भी रखी है, कड़ा भी पाया है। अल्लाह मुसलमान तेनू की बन गया, तेरा कोई भी पीर मुर्शद नहीं, तेरी कोई भी आइडियल शख्सियत नहीं। अल्लाह अकबर। आज हिंदू कह रहे हैं, हिंदू कह रहे हैं जड़ा जनाब इंडिया दे विच उन्होंने बाबरी मस्जिद नू गिराया, राम मंदिर तामीर करने की इजाजत दी थी, कहंदा जिन्नू ज्यादा तकलीफ है वो पाकिस्तान दे अंदर चला जाए, हिंदू नू हिंदू होने दे ऊपर फखर हासिल है। आज देख ले फ्रांस दे अंदर, पूरे यूरोप दे अंदर ईसाई नू ईसाई होने दे ऊपर फखर हासिल है, यहूदी नू अपने यहूदी होने ते फखर हासिल है। ओए तेनू की बन गया, तू मुहम्मदी क्यों नहीं बनना चाह रहा, क्यों नहीं मुहम्मदी बनना चाह रहा। अल्लाह अकबर। आज रबीउल अव्वल दी 11 तारीख है, कल 12 तारीख है, कई लोगों ने गलियां सजा लियां ने। ओए नबी दी मुहब्बत दी खातर अपनी गलियां दे अंदर झंडियां लगाने वाले हो, ये झंडियां कल नू हवा चलेगी, नालियां दे अंदर पईयां नजर आनगियां। अगर मुहब्बत कर दे हो फिर पैगंबर दी सुन्नत दी झंडी क्यों नहीं सजांदे। अल्लाह अकबर। जिन्हों तूफान भी नहीं गिरा सकते, वो जिहदे नाल किरदार और बंदे दी पहचान हुंदी है, पहचान हुंदी। अल्लाह अकबर। पता लगदा है ये कौन आ रहा है, किस कौम दा बंदा आ रहा है, किस नस्ल दा बंदा आ रहा है, किस नबी दा उम्मती आ रहा है। ओए मेरे मुसलमान भाई, आ मैं तेनू दावत फिक्र देन लगे। अल्लाह अकबर कबीरा। ओए तू और मैं और तेरा और मेरा ईमान अल्लाह अकबर किथे और किथे पैगंबर दे सहाबाए कराम जेड़े कट मरन वाले नबी पाक अलैहि सलाम दे नाल इतनी मुहब्बत करने वाले, इतनी मुहब्बत करने वाले कायनात दे इमाम दे नाल। अल्लाह अकबर कबीरा। ताई ते कहने वाला कह गया, हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने, सौ रब दी जग अंदर, सौ रब दी जग अंदर उन्हां इज्जतां पाइयां ने। मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आइयां, मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आइयां, जो दाई हलीमा ने लोगो अजमतां पाइयां ने। अल्लाह अकबर कबीरा। जिदी निस्बत जुड़ गई अल्लाह ने इज्जत अता फरमा दी थी। आइए मैं अपनी आखिरी बात अर्ज करनी चाह रहा हूं। जामे तिरमिज़ी सरकार मदीना जिहाद की तैयारी फरमा रहे ने, जिहाद की तैयारी कर लगे ने। एक औरत ने छोटा जिहा बच्चा उठाया, सीने दे नाल लगाया, कायनात दे इमाम दी खिदमत दे अंदर हाज़िर हो गई। अल्लाह अकबर। आका फरमांदे ने बीबी किस तरह आई है, की लैन वास्ते आई है। अर्ज कर दी अल्लाह दे पाक पैगंबर जी अपने इस बेटे नू लैके आई हाँ, इनू अपने नाल मैदान जिहाद अंदर लै जाओ, इनू भी जिहाद वास्ते लै जाओ, छोटे जे बच्चे नू जिहाद वास्ते लै जाओ। अजकल दियां मावां अगर पहली तो गल है दोवें इक्को कोशी ने माशाअल्लाह, तो जे कदी बाप कह भी दवे ना पुत्र नू भी सवेरे उठ नमाज पढ़, तो कही है सुता रहन दो, सारी रात स्कूल का काम करता रहा, लेट सुता है, कोई नहीं उठ ही जाएगा, उठ ही जाएगा, सुता रहन दो। अजकल दियां मावां तां ही तो बच्चे माशाअल्लाह क्रिकेटर तो निकल रहे हैं, तो होर तो बड़ा कुछ निकल रहे हैं। अज क्यों नहीं निकल रहे मोहम्मद बिन कासम, तारक बिन ज़ियाद, सलाहुद्दीन अयूबी? अज क्यों नहीं इमाम बुखारी, इमाम मुस्लिम पैदा हो रहा है? की गल अजकल क्यों नहीं अल्लाह दे वली पैदा हो रहे? तरबियत बुनियाद बन रही। अल्लाह अकबर कबीरा। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह दी सीरत के अंदर ये बात लिखी है कि उन्हों का बाप जिहड़ा है ना, उन्हों का बाप
وہ کہندا ہے کہ میں زندگی دے اندر اس بات دا تا میں حلف دے سکنا کہ ایک لقمہ بھی اپنی اولاد دے پیٹ دے اندر میں حرام دا نہیں جان دیتا. ایویں تے امام بخاری نہیں نہ بندے. تے امام بخاری خود رحمت اللہ علیہ فرمایا کرتے سن کہندے سن میرے اندر ہور تے بڑیاں کمزوریاں کمیاں کوتاہیاں ہو سکدیاں نے لیکن مینوں اس گل دا تے 100% یقین ہے کہ کل قیامت والے دن اللہ پاک مینوں غیبت دے متعلق سوال نہیں کرن گے. میں زندگی دے اندر کسے مسلمان دی غیبت کیتی نہیں. اسی کہہ سکنے ہیں اسی ایک دن دے اندر انیاں غیبتاں کرنے ہیں اسی گن ہی نہیں سکدے انہاں. ایویں نہیں امام بخاری بندے اگلیاں محنتاں کیتیاں نے محنتاں حرام کھلا کے اپنی اولاد نو پھر اسی خیال کریے کہ اولاد بڑی نیک اور متقی نکلے گی. حلال کھلاؤ اگر نسلاں نو پاکیزہ کرنا چاہتے ہو. چھوٹے جے نو مولود نو لے کے آئی اللہ دے پاک پیغمبر دے کول اے اللہ دے نبی جی اینو میدان جہاد دے اندر لے جاؤ. تے سرکار مدینہ نے دیکھیا آپ دیکھ کے حیران ہو گئے بی بی کہو جیاں گلاں کرنی ہے اس چھوٹے جے بچے نو اسی جہاد دے میدان اندر لے جائیے. اللہ اکبر یہ تے الٹا ساڈے واسطے بوجھ بن جائے گا. اوتھے جا کے اینو سوالاں گے یا دشمن دے نال لڑائی کران گے. او جہاد کرنے واسطے اسی جا رہے ہاں. اللہ اکبر کوئی اوتھے سیر و تفریح کرنے واسطے تے نہیں جا رہے جتھے گھوڑے جناب دوڑن گے گرد و غبار اٹے گی تیر چلن گے تلواراں چلن گیاں نیزیاں دی بچھاڑ ہوئے گی اوے گردناں کٹن گیاں خون بہے گا. جس میدان دا تصور کر کے بڑے بڑے پہلواناں دے پتے پانی ہو جان او بی بی تو کہیں نہیں اس بچے نو اسی میدان جہاد دے اندر لے جائیے. تے حضرات جدوں اس عورت نے اتنی بات سنی نا او دی آنکھاں دے وچ آنسو جاری ہو گئے رون لگ پئی. اللہ اکبر کبیرہ کہندی اللہ دے نبی جی انہاں گلاں نو میں بھی جاننی ہاں لیکن تسی میرے پتر نو لے جاؤ. اوے کون لے کے آئی ہے بیٹے نو ماں لے کے آئی ہے کوئی رشتہ دار نہیں لے کے آیا کوئی شریک نہیں لے کے آیا کوئی دشمن نہیں لے کے آیا. اللہ اکبر اوے ماں لے کے آئی ہے تے 53 والے اللہ ذل جلال دی قسم ہے ایک ماں نالوں زیادہ محبت کون کر سکدا ہے اولاد دے نال کون کر سکدا ہے جیڑی اپنی اولاد دے پیر تے کنڈا چوبنا بھی برداشت نہیں کردی. اوے تھوڑا جہا بچہ رات نو روندا ہے صبح دے ٹائم بے قرار ہو کے کدی مسجد دے اندر قاری صاحب کول مفتی صاحب کول مولانا صاحب کول اینو جناب دم کر دے ہو پتہ نہیں اینو نظر لگ گئی ہے اے روندا ہی رہیا ہے. اوے او دا رونا بھی جڑی ماں برداشت نہیں کردی کدی کتے ہسپتالاں دے اندر دھکے کھاندی پھردی ہے اپنی اولاد دی خاطر رول جان والی ماں. او ایک ماں نالوں زیادہ محبت کون کر سکدا ہے اللہ ذل جلال دی قسم ہے. اوے ماں دی جدائی نو اگر دیکھنا ہوئے تے کدی دیکھیا وہ چھوٹے چھوٹے یتیم بچے جنہاں دی ماں انہاں نو چھڑ کے چلی جائے وہ گلیاں دے ککھ بن جاندے نے گلیاں دے اندر رلدے پھردے نے کوئی آنسو صاف کرنے والا نظر نہیں آوندا. اے اللہ ذل جلال نے محبت ہی ایسی بنائی ہے. ماں ایک باغ بہشت دا بوٹا تے جدی ٹھنڈی چھاں تے در در دھکے انہاں نوں پیندے اوے مر جائے جنہاں دی ماں اب دستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑی جنہاں نوں وسدا ملک تمامی دسے اتے قبرستان انہاں نوں. اے ماں دی محبت دا کوئی مول ہی نہیں ماں دا کوئی متبادل ہی نہیں. ماں دی محبت دے متعلق
اور ماں دی شان دے متعلق کئی ساتھیاں نے مینوں کہا انشاءاللہ کسی دن آگے میں سپیشل یہ ہوئی موضوع بیان کراں گا، لیکن جڑی بات میں عرض کرنی چاہ رہا ہوں، اے ماں کہہ رہی ہے ماں اے اللہ دے پاک پیغمبر جی میں جاننی ہے لڑائی نہیں کر سکتا، اے اٹھ بیٹھ نہیں سکتا، اے تواڈے واسطے بوجھ بن جائے گا، اے اللہ دے پاک پیغمبر جی میں جاننی ہاں اے کوئی کم بھی نہیں کر سکتا، لیکن پھر بھی مینوں ایک جذبے دے تحت لے کے آئی ہاں، ایک کام میں کر سکتا ہے، ایک کام میں کر سکتا ہے۔ اللہ اکبر، آقا فرماندے نے بی بی اے کیڑا کام کر سکتا ہے؟ اوے 53 والے دیکھ لا محبت دا معیار، محبت دا معیار۔ اللہ اکبر، اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا، اور اے ماں کی کہندی ہے اے اللہ دے پاک پیغمبر جی ایک کام کر سکتا ہے، کی کم کر سکتا ہے؟ اے تیر نو چلا تے نہیں سکتا، لیکن اللہ دے پاک پیغمبر دی محبت دے اندر اپنے سینے تے تیر کھا تے سکتا ہے نا، کھاتے سکتا ہے نا۔ یہ اللہ دے پاک پیغمبر جی میرے اس نو مولود نو اپنے نال لے جاؤ، جدو اللہ دا دشمن، اللہ دے پیغمبر دا دشمن پیغمبر دے اوپر حملہ آور ہوئے گا، میرے اس بیٹے نو اگے کر دے آج، تیرے دے سینے دے آر پار ہو جائے گا، اے شہید ہو جائے گا، نبی محفوظ رہن گے۔ اللہ دی قسم ہے میں اپنے آپ کو ایک خوش قسمت ماں تصور کر لواں گی، میں سمجھاں گی میں کامیاب ہو گئی ہاں۔ اللہ اکبر، میں سمجھاں گی میں اس بیٹے دی ماں جڑا پیغمبر دا دفاع کردا ہویا، نبی دے نال محبت دا حق ادا کردا ہویا ایتھے جناب دنیا تو چلا گیا ہے۔ اج اگر میرا کوئی جوان بیٹا ہوندا میں اس جوان بیٹے نو لے کے اوندی، اوے نبی نالوں ود کی ہو سکدا امتی ہو، اوے نبی نالوں ود کی ہو سکدا ہے۔ اللہ اکبر، اسی کنا سڑکاں تے چل پے، کیڑے رستے اسی اختیار کر لے، کیڑے ٹارگٹ اسی متعین کر لے، نبی تو اتنا دور کیوں چلے گئے، کیوں اتنا نبی تو دور چلے گئے؟ اوے اللہ دا قرآن اعلان کر رہا ہے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا بیٹا کہندا ہے کہ ابو جی میدان بدر دے اندر تسی کئی وری میری تلوار دے تھلے آئے لیکن میں باپ سمجھ کے معاف کر دیتا۔ جناب ابو بکر صدیق فرماندے نے پترا اگر تو ایک دفعہ بھی میری تلوار دے تھلے آ جاندا اس ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر میری جان ہے میں کدی بھی اپنا پتر سمجھ کے تینوں معاف نہ کردا بلکہ نبی دا دشمن سمجھ کے تیری گردن تن تو جدا کر دیندا۔ اللہ کو دعا کرو کہ اللہ پاک سانو بھی سچا امتی بننے دی توفیق عطا فرمائے۔ اور جیڑی میں اشارہ کیتا ہے دو چار باتاں دی طرف، ایک تے مصنوعات دا بائیکاٹ کریے، نمازی بنیے اور دین دی طرف راغب ہوئیے۔ فتنیاں دا دورہ ہے، دنیا بہت دین تو دور جا چکی ہے، عالم کفر میڈیا دے کندھیاں تے سوار ہو کے ساڈے دل و دماغ دے اوپر شکنجے گڑ چکے ہے، قبضے کر چکے ہے، انہاں چیزاں چوں نکلنا بڑا مشکل ہو گیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا کئیاں لوگاں دیاں نیکیاں پہاڑاں دی طرح تہاماں پہاڑاں دی طرح ہون گیاں، پہاڑ ہون گے نیکیاں دے، لیکن اللہ ذوالجلال انہاں نیکیاں نو ہوا دے اندر اڑا دیں گے، تحلیل کر دیں گے، ختم کر دیں گے۔ اے اللہ دے پاک پیغمبر جی او کیڑا بد نصیب ہے جدیاں اینیاں نیکیاں نو اللہ ہوا دے اندر اڑا دیں گے، او کیڑا جرم کردا رہیا۔ کائنات دے امام نے فرمایا کہ جس بندے دی تنہائی ناپاک ہوئے گی اللہ ذوالجلال اندیاں ساریاں نیکیاں ہی ختم کر دیں گے۔ تو میرے بھائیو اج دے نوجوان دیاں تنہائیاں ناپاک ہو گئیاں،
سوشل میڈیا نے اور موبائل نے تباہ و برباد کر کے رکھ دیتیاں نسلاں. اپنیاں تنہائیاں نو بچاؤ, اللہ دا واسطہ جے اپنیاں تنہائیاں نو بچاؤ, اپنیاں تنہائیاں نو پاکیزہ کرو. تسی کہندے ہو سانو دنیا دے اندر کوئی نہیں دیکھ رہا, اسی کلے ہی دیکھ رہے ہیں. آسمان تو آواز آندی ہے یعلم خائنۃ الاعین, یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور. تیریاں اکھاں دی خیانت, تیرے دلاں دے اندر چھپے ہوئے تیرے برے ارادے تیرا رب جاندا ہے, تیرا رب جاندا ہے, وہ دیکھ بھی رہا ہے, جان بھی رہا ہے. ان قریب اس مالک کائنات دے دربار دے اندر حاضری لگن والی ہے. اس واسطے میرے مسلمان بھائیو راہ راستے آئیے, محمدی بنیے, پیغمبر دے سچے امتی بنیے. اگر کسی نو اپنے مذہب دے اوپر فخر ہے, اللہ ذوالجلال دی قسم ہے ساڈے جیسا تے کوئی ہو ہی نہیں سکدا جنوں اللہ نے اپنے محبوب پیغمبر دا امتی بنایا ہے. ہم مسلمان ہیں, مسلمان ہیں کافی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہم محمدی ہیں, بھایا ہے نام ہم کو, سالار انبیاء ہیں, بس کافی امام ہم کو. اللہ سے دعا ہے کہ اللہ ذوالجلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سچی محبت اور وفا نصیب فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.